الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأنا أشهد أن محمدًا عبده ورسوله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد
بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال النبي صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے تے یاری رب نال توڑ نبھاونیے یاری رب نال توڑ نبھاونیے تے بوٹا پیار والا لا کے وڈنا نہیں حق سچ دی کرنی ہے گل سچی تے جھوٹا حرف زبان وچوں کڈنا نہیں حق سچ دی کرنی ہے گل سچی تے جھوٹا حرف زبان وچوں کڈنا نہیں تے جو بھی منگنا ہے رب کولوں منگنا ہے کسے غیر اگے اے پلہ اٹنا نہیں تے حافظ دنیا رس دیے رس جاوے پر دامن توحید دا چھڑنا نہیں دامن توحید دا چھڑنا نہیں سانو تیریاں پناواں دی ہے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دی ہے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ساڈا مالک تے خالق تو ہے عرش والیا ساڈا داتا تے خالق تو ہے عرش والیا
والیا ساڈا مالک تے خالق تو ہے عرش والیا ساڈا داتا تے خالق تو ہے عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو پالنا ہے تو کیویں جاواں در چھڈ کے سانو پالنا ہے تو کیویں جاواں در چھڈ کے تیرے بوئے وچ بیٹھا لکیراں کڈ کے تیرے بوئے وچ بیٹھا لکیراں کڈ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دی ہے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا ساڈی معاف تو ہر ایک خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے ساڈی معاف تو ہر ایک خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے تیرے خزانے اچ کیڑی کوئی توڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا اے منیا میں تیرے بوئے پھبدا نہیں جیڑا سجدہ تینو لے کے او سجدہ نہیں اے منیا میں تیرے بوئے سجدہ نہیں جیڑا سجدہ تینو لے کے او سجدہ نہیں جیڑا سجدہ تینو لے کے او سجدہ نہیں جیڑا سجدہ تینو لے کے او سجدہ نہیں ساڈا تیرے بینا نہیں کوئی اور مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دی ہے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دی ہے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شافی محشر نبی التوبہ و نبی الرحمہ امام کائنات سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے آپ دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات زیوکار اللہ رب العالمین دا کروڑوں بار شکر ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے برکتہ والا رحمتہ والا ماہ مقدس ماہ غفران ماہ سیام
اللہ نے ساڈے تے سایہ فگن کیتا دعا کرو اللہ سانو صحیح معنیاں دے اندر قرآن و حدیث دے مطابق اس ماہ مقدس دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اچھی آمین کہہ دو. حضرات ذی وقار قسمتاں والے نصیباں والے اچھیاں بھاگاں والے وہ لوگ نے کہ جنہاں دی زندگی دے اندر اے ماہ مقدس آیا. اللہ نے بخشش دا بہانہ بنا دیتا, اللہ نے معافی دا بہانہ بنا دیتا, اللہ نے اپنی رحمتاں دا نزول فرما دیتا. وگرنہ اگر اسی غور کریے تے سانو کئی ایسے چہرے اور کئی ایسے مکھڑے اور کئی ایسے لوگ نظر نہیں آ رہے جو کہ پچھلے رمضان ساڈے اندر موجود سی, ساڈی آنکھاں دے سامنے سن, لیکن آج او سانو نظر نہیں آ رہے. کیا پتا اگلے رمضان اسی دنیا تے زندہ ہونا ہے یا نہیں ہونا. اللہ نے اے موقع سانو عطا فرمایا, اے نیکیاں دا موسم بہار اللہ نے سانو عطا فرمایا, اے نیکیاں دا سیزن اللہ نے سانو عطا فرمایا. نصیباں والے قسمتاں والے وہ لوگ نے جڑے اللہ دیاں رحمتاں تو فائدہ اٹھاندے نے اور جڑی اللہ نے نیکیاں دی سیل لگائی ہے اے دے تو فائدہ اٹھاندے نے اور اس ماہ مقدس دی قدر کردے نے. حضرات ذرا غور کردے جانا, وہ بندہ لعنتی ہے جدی زندگی دے اندر اے ماہ مقدس آیا لیکن انہیں اے دی قدر نہ کیتی, اے دا احترام نہ کیتا, اے نال محبت نہ کیتی, پیار نہ کیتا اور اللہ دیاں عبادتاں کر کے اپنے گناہ نہ بخشوائے. وہ بندہ لعنتی ہے. اے میں نہیں کہہ رہا, جس نبی دا میں تے تو کلمہ پڑھے آئے اس پیغمبر دی حدیث سماعت فرماؤ. میرے اور تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن میرے آقا منبر تے تشریف لے کے آئے. آقا نے پہلی سیڑھی تے پاؤں رکھیا, میرے نبی نے اپنی زبان نبوت جو آمین آکھیا, دوسری سیڑھی تے پاؤں رکھیا, پھر آمین آکھیا, تیسری سیڑھی تے پیر رکھیا, پھر آمین آکھیا. جدو میرے آقا فارغ ہوئے نا صحابہ پوچھتے نے سونیا آج خلاف معمول کام کیتا ہے, آمین کہن دی وجہ کی ہے. میرے اور تیرے پیر و مرشد نے فرمایا لوگوں میں اس واسطے آمین کیا ہے, میں جدو پہلی سیڑھی تے پاؤں رکھیا جبریل میرے کول آئے کہ جبریل آندے نے سونیا جیڑا بندہ تہاڈا نام نامی سن کے, تہاڈا نام سن کے, تہاڈا پاک نام سن کے, سونا نام سن کے محبت نال, پیار نال, ادب نال, احترام نال سونیا تہاڈی ذات تے درود نہیں پڑھدا, اللہ دے ہاں وہ بندہ لعنتی ہے. تے لوگوں میں آمین کہہ دیتا, میں آکھیا باقی وہ بندہ لعنتی ہے جیڑا بندہ میرا نام سن کے درود پاک نہیں پڑھدا. جدوں میں دوسری سیڑھی تے پیر رکھیا پھر جبریل آئے, جبریل آندے نے سونیا جیڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے بڑھے ماں باپ نو پائے پر انہاں دی قدر نہ کرے, احترام نہ کرے, انہاں دے نال حسن سلوک نال پیش نہ آئے, سونیا اللہ دے ہاں لعنتی ہے. میں کہیا آمین, میری طرفوں بھی اودے تے لعنت ہوئے جیڑا بڑھے ماں باپ دی قدر نہ کرے. تیسری سیڑھی تے پاؤں مبارک رکھیا, پھر آمین کیا. آقا آمین کیوں کیا؟ آقا فرماندے نے جبریل آئے, جبریل آندے نے سونیا جیڑا اپنی زندگی دے اندر ماہ غفران, ماہ مقدس, ماہ رمضان پائے پر رمضان دی قدر نہ کرے, روزے نہ رکھے, قیام نہ کرے, سحری افطاری دا اہتمام نہ کرے, اے دے اندر عبادتاں نہ کرے, راتاں دا قیام نہ کرے, سونیا بندہ فرشتیاں دے ہاں بھی لعنتی ہے, اللہ دے ہاں بھی لعنتی ہے. تے میرے آقا فرماندے نے آمین, وہ میرے ہاں بھی لعنتی ہے. اس واسطے میرے دوستو, میرے بزرگو, جڑا بندہ ماہ مقدس دی قدر نہیں کردا وہ بندہ لعنتی ہے. تے جڑا اے دی قدر کرتا ہے, تے جڑا اے دے روزے رکھدا ہے, تے جڑا اے دے اندر قیام کرتا ہے, جڑا تراویحاں پڑھدا ہے, تے رات نو قیام اللیل اندر قرآن سندا ہے, او دی قدر و منزلت کی ہے, او دا مقام کی ہے. ذرا سماعت فرماندے جانا. نبی پاک دیاں 3 حدیثاں تواڈے سامنے بیان کرن لگا, آئیے ذرا غور کردے جانا. میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما
تقدم من ذنبہ۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ماہ مقدس دے اندر روزے رکھ دائے، پورا مہینہ روزے رکھ دائے، میرے نبی فرماندے نے نیت اچھی ہوئے، استحقام دے نال اچھی نیت نال جیڑا بندہ روزے رکھ دائے، جگہ دے پیر فرماندے نے جس دن عید والا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام اس بندے نو گناہاں تو پاک کر دین گے، اللہ بقیہ زندگی دے گناہاں نو معاف فرما دے گا۔ جیڑی زندگی نے بسر کیتی ہے، زندگی اندر پاپ کیتے نے، گناہ کیتے نے، اللہ روزے رکھن دی وجہ تو دے گناہاں نو معاف کر دے گا۔ دوسری حدیث کی ہے میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ رات نو قیام کردا ہے، یعنی رمضان دا پورا مہینہ تراویاں پڑھدا ہے، بے شک گرمی ہے، بے شک موسم دی شدت ہے، لیکن اس دے باوجود اللہ نو راضی کرنے واسطے اینو کوئی ٹوکن والا نہیں، اینو کوئی روکن والا نہیں، ایدے تے کوئی سختی کرنے والا نہیں، اے مسجد دیاں صفا تے کھڑا ہے، گرمی دے موسم تے کھڑا ہے، صرف اللہ دی رضا واسطے کھڑا ہے، اس مالک نو راضی کرنے واسطے کھڑا ہے، تے او دے واسطے اعلان کیے میرے نبی فرماندے نے غفر له ما تقدم من ذنبہ۔ اللہ ذوالجلال اپنے اس بندے دے گناہاں نو معاف کر دے گا، اللہ اے دے درجات بلند کر دے گا، اللہ اے دیاں نیکیاں اندر اضافہ فرما دے گا۔ تیسری حدیث میرے نبی کریم دی کی ہے، آقا فرماندے نے من قام لیلۃ القدر غفر له ما تقدم من ذنبہ۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ رمضان دے مہینے دے اندر لیلۃ القدر دی رات نو پا لیندا ہے، لیلۃ القدر دے اندر عبادتاں کردا ہے، اللہ دی رضا و رحمت واسطے نیک عمل کردا ہے، حضرات عزیز وقار میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اے دے گناہ بھی معاف کر دے گا، اللہ اے دے درجات بلند کر دے گا۔ بلکہ میرے نبی نے فرمایا جڑا بندہ لیلۃ القدر دی رات نو جاگ کے اللہ دیاں عبادتاں کر لیندا ہے، اللہ اینو 1000 مہینے دی عبادت دا ثواب عطا فرماندے نے، یعنی 83 سال دی عبادت دا ثواب اللہ اکو ہی رات دے اندر عطا فرما دیندے نے۔ اے اللہ دیاں رحمتاں نہیں تے ہور کی ہے۔ حضرات میرے نبی دے کول صحابہ ہے، کہنے لگے سونیاں سی پریشان ہاں، پہلے لوکاں دیاں عمرہ بڑیاں بڑیاں سن، سونیاں 2-2 2.5 سال دیاں عمرہ، سونیاں 500 سال دیاں عمرہ، انہاں نے تے بڑیاں نیکیاں کمائیاں ہون گیاں، سونیاں سی جنیاں بھی نیکیاں کر لئیے، اسی انہاں دے مقابلے دے اندر پورے نہیں اتر سکتے، اسی انہاں جنیاں نیکیاں نہیں کر سکتے۔ میرے تیرے پیر و مرشد نے فرمایا لوگو اللہ ذوالجلال والاکرام نے میری امت نو ایک رات ایسی عطا فرمائی ہے، اگر میری امت دے لوگ اس ایک رات دے اندر اللہ دیاں عبادتاں کر لین تے اللہ ایک اور رات دی عبادت دے بدلے 83 سال دی عبادت دا ثواب عطا فرما دے گا۔ حضرات عزیز وقار کنا مقام ہے، کنی عظمت ہے، کنی شان ہے، جڑے لوگ روزے رکھ دے نے اور رمضان دی قدر کر دے نے، اور کنا پیارا اے ماہ مقدس ہے۔ کہنے والا صاحب دل بڑی پیاری گل کرتا ہے، فرماندے نے پیارا پیارا ماہ غفران آ گیا، لے کے اللہ کولوں اونچی شان آ گیا، پیارا پیارا ماہ رمضان آ گیا، لے کے اللہ کولوں اونچی شان آ گیا، روزے فرض کیتے مولا ماہ رمضان دے، روزے فرض کیتے مولا ماہ رمضان دے، سن میں تینوں دساں حکم رحمان دے، سن میں تینوں دساں حکم رحمان دے، ویکھ چھتی پڑھ کے قرآن آ گیا، ویکھ چھتی پڑھ کے قرآن آ گیا، لے کے اللہ کولوں اونچی شان آ گیا، پیارا پیارا ماہ رمضان آ گیا، لے کے اللہ
کولوں اونچی شان آ گیا روزے ڈال دوزخاں حدیث نبی پاک دی میرے آقا فرماندے نے روزہ ڈال ہوئے گا مومن واسطے یعنی انہوں جہنم اندر نہیں جان دوے گا انج پردہ بن جائے گا حضرات گناہگار بندہ خطاواں کرن والا بندہ لیکن روزیاں دی بڑی قدر کردا ہے رمضان دے روزے رکھدا ہے رمضان دے روزیاں دا احترام کردا ہے قیامت دا دن ہوئے گا ایدہ چلان جہنم وال کر دیتا جائے گا لیکن جدو جہنم وال پہلا قدم پھٹے گا رمضان دا روزہ ڈال بن جائے گا پردہ بن جائے گا دیوار بن جائے گا کہے گا اللہ سونیا میں انہوں جہنم وچ نہیں جان دینا کیونکہ انہیں میریاں قدرہ کی دیاں نے اور میرے نبی نے فرمایا روزہ قیامت والے دن سفارش کرے گا جیڑا بندہ روزہ رکھ دائے حضرات قیامت والے دن روزہ او دی سفارش کرے گا انہوں جہنم اندر نہیں جان دوے گا اس واسطے کہنے والا کہندہ ہے روزہ ڈال دوزخاں تھی حدیث نبی پاک دی ڈر رب کوڑو موت اتے پئی جاگ دی ڈر رب کوڑو موت اتے پئی جاگ دی جی اسرائیل لین جدو جان آ گیا لیک رب کوڑو اونچی شان آ گیا پیارا پیارا ماہ رمضان آ گیا لیک رب کوڑو اونچی شان آ گیا یاد رکھی رمضان انج ٹر جاونا ایک گنتی دے دن ایام معدودات ایک گنتی دے دن تھوڑے دن اور سال بعد رمضان دا مہمان مہینہ ساڑے کول آندا ہے نصیبہ والے قسمتہ والے ایدیاں قدرہ کردے نے اور بد نصیب اور ستیاں قسمتہ والے انہاں دے کولو رمضان ایویں گزر جاندا ہے لیکن انہاں نو کوئی بھی اللہ دے ہاں انعام نہیں ملدا کیونکہ یہ رمضان دی قدر نہیں کردے یاد رکھی رمضان انج ٹر جاونا گڑی دا مہمان انہیں سال پچھو آونا گڑی دا مہمان انہیں سال پچھو آونا سال بعد رب دا مہمان آ گیا لیکن رب کولوں اونچی شان آ گیا پیارا پیارا ماہ رمضان آ گیا لیکن رب کولوں اونچی شان آ گیا اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ مومنانو مخاطب کر دے پئے نے اللہ نے بے ایمانہ نال تے گل ہی نہیں نہ کیتی اللہ نے گل مومنہ نال کیتی ہے اللہ نے گل اپنے پیاریاں نال کیتی ہے اللہ مخاطب ہو رہے نے تے اپنے مومن بندیاں دے نال ہو رہے نے جنہ دے دل دے اندر اللہ دی محبت ہے جنہ دے دل دے اندر میرے نبی دا پیار ہے قرآن دی محبت ہے اللہ انہاں نال مخاطب ہو رہے نے اللہ فرماندے نے اے ایمان والے ہو اساں نے تواڈے تے رمضان دے روزے فرض کر دیتے نے اے نہ سمجھے آجے اے ساڈے تے ہی فرض کیتے نے بلکہ تواڈے تو پہلیاں لوگاں تے بھی فرض کیتے نے اور اے رمضان دے روزے تواڈے تے ایویں فرض نہیں کیتے اے اس واسطے فرض کیتے نے تاکہ تسی رمضان دے روزے رکھ کے متقی بن جاؤ اللہ کولوں ڈرن والے بن جاؤ تواڈے دل اندر تقوی پیدا ہو جائے حضرات ذی وقار رمضان دا مہینہ کنیاں برکتاں والا ہے اے رمضان دا مہینہ اخوت و پیار دا درس دیندا ہے اے رمضان دا مہینہ صبر دا درس دیندا ہے اے صبر دی تلقین کردا ہے صبر دا درس دیندا ہے میرے دوستو میرے بزرگو رمضان دا مہینہ جیڑا ہے اے دے اندر برکتاں کنیاں نے رحمتاں کنیاں نے جیڑا بندہ اللہ دی قسم ایک نیکی کردا ہے انہوں ایک نیکی دا ثواب نہیں بلکہ اللہ ذوالجلال
10 تو لے کے 17 تو لے کے 700 نیکیاں تک ثواب عطا فرما دیندے نے اس ماہ مقدس دے اندر جیڑا بندہ ایک نفل پڑھتا ہے میرے دوستو اللہ انہوں فرض دا ثواب عطا کر دیندے نے جیڑا ایک فرض پڑھتا ہے اللہ انہوں 17 فرضاں دے برابر ثواب عطا فرما دیندے نے میرے دوستو میرے بزرگوں اس ماہ مقدس دے اندر جڑا بندہ عمرہ ادا کردا ہے گل سنن والی جے شان کنا ہے مقام کنا اس ماہ مقدس دا جڑا بندہ ماہ مقدس دے اندر عمرہ کردا ہے اللہ دی قسم اللہ انہوں عمرے دا ثواب نہیں بلکہ اللہ انہوں حج دا ثواب عطا فرما دیندے نے بلکہ ایک حدیث پاک اندر لکھے آئے میرے تیرے پیر و مرشد نے فرمایا جڑا بندہ رمضان دے اندر عمرہ کرتا ہے وہ انجیے جویں میں محمد نال مل کے عمرہ کرتا ہے جڑا رمضان میں عمرہ کرے وہ انجیے جویں نبی پاک دے نال عمرہ کرتا ہے میرے دوستو کوئی شیخ الحدیث نال عمرہ کرے وہ اپنی عزت مان کرے کوئی شیخ القرآن نال عمرہ کرے وہ آکھے جی میں شیخ القرآن نال عمرہ کیتا ہے کوئی آندہ جی میں علامہ صاحب دے نال مل کے عمرہ کیتا ہے میں اپنے امام صاحب نال مل کے عمرہ کیتا ہے میرے نبی دے نال عمرہ کرنا نصیب ہو گیا سعادت نصیب ہو گئی ہے اس واسطے اے رمضان دا مہینہ ہے کہ اللہ نے ایدی قدر و منزلت بنائی ہے اللہ نے ایدہ مقام بنایا ہے میرے پاک پیغمبر اسلام فرماندے نے جدو رمضان دا مہینہ آ جاندہ ہے اللہ ذوالجلال جنت دے سارے دروازے کھول دیندے نے اللہ جہنم دیاں دروازیاں نو بند کر دیندے نے اللہ شیطاناں نو جکڑ دیندے نے میرے دوستو میرے بزرگوں نبی پاک نے فرمایا اللہ جنت دے 8 دروازے کھول دیندہ ہے جہنم دے 7 دروازے بند کر دیندہ ہے اللہ شیطانہ نو جکڑ دیندہ ہے اور میرے نبی نے فرمایا جڑا بندہ روزے رکھدا ہے رمضان دی قدر کردا ہے قیامت دا دن ہوئے گا جنت دا ایک دروازہ ہے جنہوں باب الریان کیا جاندہ ہے میرے نبی فرماندے نے اللہ روزے دارانو اس دروازے وچوں گزارے گا یعنی اس دروازے وچوں ہور کوئی جنت وچ جا ہی نہیں سکدا اس دروازے وچوں اگر جنت وچ کوئی جائے گا تے وہ صرف رمضان دے روزے رکھن والا جائے گا روزے دار جائے گا اے دے تو علاوہ ہور کوئی اس دروازے وچوں گزر کے رب دیاں جنتاں وچ نہیں جا سکے گا اور میرے نبی نے فرمایا اللہ ذوالجلال روزے دار نو 2 خوشیاں نصیب کر دیندہ ہے بھئی یک وقت 2 خوشیاں مل جاندیاں نے کیڑیاں خوشیاں آقا فرماندے نے جدوں شام دا ٹائم ہوندا ہے جنہیں سارا دن بھوک پیاس برداشت کیتی ہے جنہیں سارا دن نمازاں پڑھیاں نے روزے دے اندر حضرات گرمی دی شدت برداشت کیتی ہے میرے نبی فرماندے نے جدو شام دا ٹائم ہوندا ہے شام دے سائے ڈل جاندے نے اے دے چہرے تے حشاشت بشاشت شروع ہو جاندی ہے اے دے چہرے تے رونق آ جاندی ہے روزہ افطار ہوندا ٹائم ہوندا ہے اے دا چہرہ پر رونق ہو جاندا ہے جدو روزہ کھولدا ہے مومن دا چہرہ حساس بشاش ہو جاندا ہے انہوں خوشی مل دی اللہ تیرا شکر ہے میں سارا دن بھوک پیاس برداشت کیتی ہے میں روزہ نبھایا ہے تے عرشاں والے ربا افطاری دا ٹائم ہو گیا ہے تے میرے نبی فرماندے نے جدوں شام دا افطاری دا ٹائم ہوندا ہے افطاری تو پہلا جڑا بندہ رب کولوں جڑی دعا کردا ہے اللہ اودیاں دعاواں نو موڑدا نہیں بلکہ اللہ اودیاں دعاواں نو حرف بحرف قبول فرما لیندا ہے اور میرے نبی نے فرمایا دوسری خوشی کیڑی ملے گی قیامت دا دن ہوئے گا جدوں اے دی ملاقات اے دے رب نال ہوئے گی کہو سبحان اللہ جدوں یہ دی ملاقات یہ دے رب نال ہوئے گی اوہ پتہ یہ لگدا ہے روزے دار دی ملاقات رب نال ضرور ہوئے گی کیونکہ میرے نبی نے فرما دیتا ہے کہ انہوں خوشی نصیب ہوئے گی جدوں یہ دی ملاقات عرشاں والے رب نال ہوئے گی جدوں اللہ سارے پردے ہٹا کے انہوں اپنے چہرے دا دیدار کروائے گا ادوں بھی انہوں خوشی ہوئے گی یعنی 2 خوشیاں اللہ انہوں عطا کر دوے گا ایک روزہ کھولن دے ٹائم خوشی ملے گی ایک انہوں جناب
جناب اللہ دی ملاقات دے ٹائم خوشی ملے گی۔ اور میرے نبی نے فرمایا ہے روزہ جڑا بندہ رکھدا ہے گرمی دی وجہ تو میدے دے اندر جدوں حرارت پیدا ہوندی ہے اے دے منہ وچوں عجیب و غریب سمیل آوندی ہے۔ میرے نبی فرماندے نے اس سمیل دی اللہ دے ہاں اینی قدر و منزلت ہے، اللہ دے ہاں دی اینی شان ہے۔ میرے دوستو میرے نبی فرماندے نے دے منہ وچوں جیڑی سمیل آوندی ہے اللہ دے ہاں انبر تے کستوری نالوں میں زیادہ پیاری ہوندی ہے۔ روزے دار دی کوئی شان تھوڑی نہیں، کوئی عظمت تھوڑی نہیں میرے دوستو میرے بزرگوں، لیکن جڑا بندہ روزے رکھدا نہیں، روزے رکھن والے دی قدر بڑی ہے، عظمت بڑی ہے، شان بڑی ہے، لیکن جڑا روزے رکھدا نہیں اودا کی حال ہوئے گا۔ میں تینوں حدیث پاک وچوں دساں، میرے نبی فرماندے نے مینوں کچھ لوگ دکھائے گئے، میری آنکھاں دے سامنے کچھ لوگ کیتے گئے، انہاں نوں الٹے لٹکایا ہے، الٹے لٹک رہے نے، اور انہاں دے جناب اے ہونٹ جڑے نے چیر دیتے گئے نے، منہ چیر دیتے گئے نے، اور انہاں دے منہ وچوں خون دے قطرے زمین تے ڈگ دے پئے نے۔ نبی پاک نے جبریل کو پوچھیا جبریلا کون لوگ نے جنہاں نوں الٹیاں لٹکایا ہے، منہ چیر دیتے گئے نے، زباناں کر دتیاں گئیاں نے، ہونٹ لٹک رہے نے، انہاں دے منہ وچوں خون نکلدا ہے پیا، اے کون لوگ نے؟ تے جبریل آندے نے سونیا اے تہاڈی امت دے او بد نصیب نے، اے تہاڈی امت دے او بدبخت نے جڑے روزے رکھ دے ہی نہیں سن، جے کتے رکھ لیندے سی تے ٹائم تو پہلا ہی افطار کر لیندے سی۔ میرے دوستو میرے بزرگوں جے روزہ رکھن والے دی شان بڑی ہے، مقام بڑا ہے، تے پھر جڑا بندہ روزہ چھڑ دیندا ہے میرے دوستو او دا انجام بھی بڑا بد ہوئے گا۔ اس واسطے آؤ رمضان دی قدر کریے، اے رمضان جڑا ہے نا اے اللہ دا مہمان ہے، تے اے دے اندر اللہ نے سانو بڑیاں ہی نعمتاں عطا فرمائیاں نے۔ آئیے ذرا غور کیجئے، آسمان تو جنیاں کتاباں انسانیت دی رہنمائی واسطے آئیاں نے، اور رمضان دے مہینے دے اندر آئیاں نے، زبور آئیے تے رمضان دے مہینے دے اندر آئیے، حضرات انجیل آئیے تے رمضان دے مہینے دے اندر آئیے، میرے دوستو تورات آئیے تے رمضان دے مہینے دے اندر آئیے، اور اے قرآن جڑا میری تیری ہدایت دا ذریعہ بنے آئے، اے قرآن آیا ہے تے ماہ مقدس دے اندر آیا ہے، اے رمضان دیاں راتاں دے اندر آیا ہے، اور اللہ ذوالجلال نے ہور بھی بڑے انعام کیتے نے مسلماناں دے اتے۔ جنگ بدر ہوندی ہے تے جنگ بدر دے اندر اللہ مسلماناں نوں کامیابیاں عطا کر دیندا ہے۔ اے جنگ بدر بھی جڑی ہوئی ہے اے بھی رمضان دے مہینے دے اندر ہوئی ہے۔ میرے نبی دے صحابہ نے روزے رکھے نے، گرمی دی شدت ہے، ذرا غور کرتے جانا نبی پاک دے صحابہ دا ایمان کیے، نبی پاک دے صحابہ نے روزے رکھے نے، اور عرب دی گرمی بڑی مشہور ترین گرمی ہے، جڑے لوگ عرب دیکھ کے آئے نے انہوں نے پتا ہے عرب دی گرمی کنی شدت والی ہوندی ہے۔ حضرات زیوکار نبی پاک دے صحابہ نے روزے رکھے نے تے اللہ دی راہ وچ جہاد کرن واسطے ترے جا رہے نے، کئیاں دے پیراں دے اندر جتیاں بھی نہیں، حضرات کئیاں نے گل لباس بھی نہیں پہنیا ہویا، کئیاں دے کول ٹٹیاں پھٹیاں تلواراں نے، میدان بدر دے اندر جاندے نے، ریتلے علاقے دے اندر جاندے نے، کفر دی اٹ نال اٹ بجا دیتی ہے۔ میرے نبی دے صحابہ دی تعداد 313 ہے، وچ بچے بھی نے، وچ معذور بھی نے، وچ بوڑھے بھی نے، وچ عورتاں بھی نے۔ حضرات ادھر 1000 دا لشکر آیا ہے تے اسلحے نال لیس ہو کے آیا ہے، بڑا جناب سج دج کے آیا ہے، آج مسلمانہ دی ہستی مٹا دیتی جائے گی، لیکن میرے نبی دے صحابہ نے روزے رکھے نے۔ میں صدقے جاواں قربان جاواں، میدان بدر دے اندر بہادری جرت دے جوہر دکھائے نے۔ اللہ نے رمضان دے مہینے دے اندر روزیاں دی برکت نال مسلماناں نوں بدر اندر کامیابی عطا فرما دیتی ہے۔ اللہ نے بدر وچ کامیابی عطا فرمائی، اے تمغہ ملیا کامیابی دا رمضان دے مہینے اندر ملیا۔ آؤ اگے غور کر دے جانا، حضرات مسلماناں نوں جڑی اللہ نے بہت بڑی عظیم فتح عطا فرمائی، او فتح مکہ دے موقع تے عطا فرمائی، جدوں اللہ نے سارے کافراں نوں میرے نبی دے سامنے گردناں نیویاں کر کے بٹھا دیتا۔ حضرات زیوکار اے فتح کامیابی اللہ نے عطا فرمائی تے رمضان دے مہینے دے اندر عطا فرمائی۔ اور میرے دوستو میرے بزرگوں، اے سرزمین پاکستان، اے میرے تیرا وطن عزیز جدی خاطر اسی تن من دن دی
بازی لان واسطے تیار ہاں اے وطن عزیز بھی اللہ نے عطا فرمایا تے رمضان دے مہینے دے اندر عطا فرمایا میرے دوستو میرے بزرگو اے دی قدر و منزلت نو جانو پہچانو اور اے دی قدر کرو اے بار بار نہیں آنا اے سال بعد آنا ہے تے نصیبہ والے دی قسمت ہونا ہے میرے دوستو غور کرو کتنے ساڑھے ساتھی کتنے ساڑھے بزرگ جیڑے پچھلے رمضان چ سانو نظر آؤندے سی اج سانو نظر نہیں آ رہے کئیاں دیاں ماواں نظر نہیں آ رہیاں کئیاں دے باپ نظر نہیں آ رہے کئیاں دے ویر نظر نہیں آ رہے میرے دوستو میرے بزرگو سادے کول کی اتھارٹی ہے کہ ایسا سدا ایتھے رہنا ہے وقت آن والا ہے میں تم اس دنیا فانی نو خیر آباد کہہ دینا ہے اسی بھی ماں مٹی دے تھلے چلے جانا ہے اے اللہ نے ساڑھے تے رحمت کیتی ہے تے اللہ نے سانو موقع عطا فرمایا ہے اور اے موقع اللہ ہر کسے نو عطا نہیں کردا اے نہ سمجھیا جے کہ اللہ ہر کسے دے نصیب سے کردا ہے جے تسی تراویاں پڑھ دے ہو اللہ دی تواڈے تے خاص رحمت ہے جے تسی جناب روزے رکھ دے ہو اللہ دی قسمیں اللہ دی خاص تواڈے تے رحمت ہے سحری افطاری کر دے ہو اے تیرا میرا کمال نہیں بلکہ اللہ دی خاص ساڈے تے رحمت ہے اللہ نے سانو موقع عطا فرمایا ہے حضرات زیوکار ذرا غور کر دے جانا مہمان رب دا مہینہ ہے یارو مہمان رب دا مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا آلہ خزینہ ہے یارو بخشش دا آلہ بخشش دا آلہ خزینہ ہے یارو مہمان رب دا مہمان رب دا مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا آلہ خزینہ ہے یارو لٹ لو بہارا رمضان آیا لٹ لو بہارا رمضان آیا رمضان آیا سحری دا تحفہ لے کر کے آیا میرے نبی فرماندے نے تسحروا فإن فی السحور برکہ میرے نبی فرماندے نے اللہ نے سحری اندر برکت رکھ دیتی ہے آپ فرماندے نے سحری کریا کرو کیونکہ سحری اندر اللہ پاک نے برکت رکھی ہے تسی سحریاں کر دے ہو میرے اللہ دیاں برکتاں دا نزول ہوندا ہے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے جڑے اہل کتاب ہے نا یعنی عیسائی تے یہودی وہ بھی روزے رکھ دے نے لیکن میرے تیرے اور انہاں دے روزیاں اندر فرق کی ہے وہ سحری نہیں کر دے اے سحری دا تحفہ اللہ نے مینوں تینوں عطا کیتا ہے سحری دا تحفہ لے کر کے آیا سحری دا تحفہ لے کر کے آیا روزے دا سب لئی ہے پیغام آیا روزے دا سب لئی ہے پیغام آیا لٹ لو بہارا رمضان آیا لٹ لو بہارا رمضان آیا بخشش دا آلہ خزینہ یارو بخشش دا آلہ خزینہ یارو مہمان رب دا مہینہ یارو لٹ لو بہارا رمضان آیا لٹ لو بہارا رمضان آیا تراوی دا جس نے اہتمام کیتا تراوی دا جس نے اہتمام کیتا اللہ نے اس تے انعام کیتا تراوی دا جس نے اہتمام کیتا اللہ نے اس تے انعام کیتا لٹ لو بہارا رمضان آیا لٹ لو بہارا رمضان آیا دعا کریے اے ہو مہینہ ہی ہووے یا
یعنی رمضان دا مہینہ دعا کریے اے ہو دعا کریے اے ہو مہینہ ای ہووے دعا کریے اے ہو دعا کریے اے ہو مہینہ ای ہووے دعا کریے اے ہو مہینہ ای ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے اچھی آمین کہہ دو میں پھر شیر پردان اچھی آمین کہہ دے آجے اللہ دے بڑے بڑے ولی تشریف فرماؤ پتہ نہیں اللہ نے کدی دعانو شرف قبولیت ہم کنار فرما دینا ہے اللہ نے سانو اگلے رمضان اندر اللہ نے ماہ مقدس دے اندر سانو مکہ مدینے دیاں زیارتاں کرا دینیاں نے بلند آواز نہ آمین کے آجے لٹ لو بہارا ہے رمضان آیا لٹ لو بہارا لٹ لو بہارا دعا کریے اے ہو مہینہ ای ہووے دعا کریے اے ہو مہینہ ای ہووے دعا کریے اے ہو مہینہ ای ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بہارا لٹ لو بہارا ہے رمضان آیا لٹ لو بہارا ہے رمضان آیا افطاری دے ویلے زمزم کھجورا افطاری دے ویلے افطاری دے ویلے او حرم شریف دا منظر پیش کر رہے ہیں افطاری دے ویلے اور زمزم کھجورا افطاری دے ویلے اور زمزم کھجورا جنت دے وچ سونی ہورا جنت دے وچ نے سونی ہورا لٹ لو بہارا ہے رمضان آیا لٹ لو بہارا ہے رمضان آیا اللہ فرماندے نے فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ ذوالجلال فرماندے نے اے ایمان والے ہو اسانے تواڈے اوتے روزے فرض کر دیتے نے جس طرح کہ تواڈے تو پہلیاں لوگاں تے فرض کیتے سن تاکہ تسی پرہیزگار تے متقی بن جاؤ حضرات ذی وقار ذرا غور کر دے جانا ایک رمضان ہے تے ایک قرآن ہے رمضان دی بھی بڑی شان ہے قرآن دی بھی بڑی شان ہے حضرات ذی وقار اس ماہ مقدس نو شان تا ملی ہے اے دے اندر قرآن نازل ہویا ہے میرے دوستوں میرے بزرگوں ذرا غور کر دے جانا اللہ ذوالجلال نے اس ماہ مقدس دے اندر قرآن جیسی عظیم نعمت میں نو تینو عطا کر دیتی ہے اور قرآن آندہ ہے اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات اللہ فرماندے نے ماہ رمضان او مہینہ ہے جدے اندر اسا قرآن نازل کر دیتا ہے میرے دوستو اس مہینے دے اندر جیڑا بندہ قرآن نال پیار کردہ ہویا قرآن نال محبت کردہ ہویا قرآن دا ایک لفظ پڑھتا ہے اللہ ایک لفظ پڑھن دے بدلے نو 10 نیکیاں تا کر دین دینے یعنی جیڑا بندہ کہندا الف لام میم جڑا بندہ الف لام میم پڑھدا ہے عام دناں دے اندر حضرات نوں 3 نیکیاں ملدیاں نے پر جڑا بندہ اس رمضان دے مہینے دے اندر ایک واری الف لام میم کہندا ہے نہ خرچہ ہوندا ہے تے نہ جناب ایدی زبان تے کوئی تکلیف ہوندی ہے بس اے ایک واری کہندا ہے الف لام میم اللہ ایدیاں نیکیاں دے اندر اضافہ فرما دیندے نے الف لام میم کہن دے
بدلے اندر اللہ 3 نیکیاں عطا فرما دیندے نے۔ اس واسطے قرآن دا تے رمضان دا بڑا گہرا تعلق ہے۔ قیامت والا دن ہوئے گا، قرآن بھی آئے گا، رمضان بھی آئے گا، قرآن سفارش کرے گا اللہ اینو جہنم چ نہ بھیجی، اے تے رات نو اپنی نیند قربان کر کے اللہ مسجد دیاں صفاں تے کھڑا ہو کے مینوں سنیا کردا سی، تے رمضان دا روزہ کہے گا اللہ بھوک پیاس برداشت کر کے اللہ اے تے میری قدر کردا سی، اے دوویں ڈھال بن جان گے، اللہ کو سفارش کرن گے، اللہ انہاں دوواں دی سفارش مان کے تینوں اپنی جنت دا داخلہ عطا فرما دے گا۔ اس واسطے رمضان دا قرآن دا بڑا گہرا تعلق ہے۔ میرے دوستو میرے بزرگوں پوری دنیا دے اندر قرآن دیا گونجاں پہ رہیاں نے، قرآن سنیا سنایا جا رہا ہے۔ آئیے ذرا غور کیجئے، ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ایک ایک حرفوں 10 نیکیاں نے مل دیاں، ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں، تے جنت دیاں ہوراں ویخ ویخ کے کھل دیاں، مولا نے قسمت تیری چنگی بنائی آ، چٹھی آسمانو احمد سرور نو آئی آ، کھول کے کن سن لے میری بھینانی، کھول کے کن سن لے میری بھینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی، کن کھول کے سن لے میری بھینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نی، اس جہان اتے بیٹھ نہیں رہنا نی، آج کل موت تیرے سارے اتے آئی آ، چٹھی آسمانو احمد سرور نو آئی آ، چٹھی آسمانو احمد سرور نو آئی آ، اور تیرے جے سونے، اور نوجوانہ میں تینوں گل دسن لگا ذرا غور کردا جا اور توجہ فرماندا جا، تیرے جے سونے کئی اس دنیا تے آئے نی، آن کے تے انائے تھے عیش کمائے نی، آن کے تے انائے تھے عیش کمائے نی، موت جد آئی اٹھ پشانو ڈھائے نی، موت جد آئی اٹھ پشانو ڈھائے نی، قبراں وچ پیاں کسے چاہت نہ پائی آ، چٹھی آسمانو احمد سرور نو آئی آ، جانیے گمان پڑیے، جانیے گمان پڑیے، تیری کی ذات نی، ایک دن آنی تینو قبر وچ رات نی، قبر وچ پیاں کسے پوچھنی نہیں ذات نی، قبر وچ پیاں کسے پوچھنی نہیں ذات نی، جنہ دے سنگ تو پریت نبائی آ، چٹھی آسمانو احمد سرور نو آئی آ، قرآن پڑھیا کر، قرآن نال محبت بایا کر، اللہ دی قسم قرآن اندر بڑیاں تفسیراں نے، میں تے محبت نال پیار نال کہنا وا، اللہ دی قسم اٹھا کے آنا، انی مٹھاس لکھاں من شاید دے اندر نہیں جنی مٹھاس میرے رب نے قرآن دیاں آیتاں وچ رکھ دیتی ہے، اور شرط اے کہ کوئی دل لگا کے پڑھن والا ہوئے تے صحیح، اور کوئی سنن والا ہوئے تے صحیح، قرآن اندر اللہ نے بڑی تاثیر رکھی ہے، قرآن اندر اللہ نے بڑی محبت رکھی ہے، بڑی مٹھاس رکھی ہے۔ آئیے ذرا غور کرتے جانا، میرے تیرے پاک پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا نام آئے گج وج کے درود پڑھیا کر، نبی پاک نال محبت دا اظہار کریا کر۔ حضرات زیوکار، میرے تیرے ایمان دی نشانی ہے نبی پاک نال محبت کرنا، اور میرے تیرے ایمان دا جز نہیں بلکہ این ایمان ہے نبی پاک نال محبت کرنا۔ نبی پاک دا نام آئے گج وج کے درود پڑھیا کر، محبت نال درود پڑھیا کر۔ میرے تیرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत ज़ीवकार मेरे पाक पैगंबर इस्लाम ने एक दिन मेरी तेरी मां हजरत आयशा सिद्दीका नू आवाज मारी। सैयदा आयशा सिद्दीका मोमना दी मां आयशा सिद्दीका मेरे नबी दी पाक बाज बीवी आयशा सिद्दीका आपने आवाज मारी, आयशा मेरी गल सुन ले। हजरत आयशा फौरन नहीं आईया बल्कि कुछ देर ठहर के आईया। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पूछा, आयशा इन्नी देर क्यों ला दी हो? हजरत ज़ीवकार हदीस पाक अंदर लिखा है, अम्मा जी आयशा सिद्दीका फरमांदियां ने, सोने महबूबा मैं जदों तुहाडे वाल आ रही सी मस्जिद नबवी दे दरवाजे तो मैं गुजर के आ रही सी, सोने मेरे कन्ना दे अंदर कुरान दी आवाज आई है। मस्जिद नबवी दे सेन विच एक बंदा बैठा बड़ा सोहना कुरान पढ़न दे आए, बड़िया सोहनिया कुरान दियां आयतां पढ़न दे आए। मेरे तेरे पाक पैगंबर इस्लाम जल्दी नाल उठ पैंदे ने, मैं वेखां ते सही केड़ा बंदा है जिहड़ा कुरान पढ़दा है ते मेरी आयशा नू पसंद आ गया है, किहदियां आवाज़ां मेरी आयशा नू सोहणियां लगियां ने। मेरे तेरे नबी दौड़ के आउंदे ने, मेरे आका सामने खलो के वेंदे ने। मस्जिद नबवी दे सेन दे अंदर मेरे नबी दा सहाबी हजरत सालम रब दा कुरान पढ़न दे आए। आवाज़ां की ने, अर रहमान अल्लमल कुरान खलकल इंसान अल्लमहुल बयान अश-शम्सु वल क़मरु बिहुस्बान वन नज्मु वश-शजरु यस्जुदान वस-समा रफ़अहा व वज़अल मीज़ान अल्ला ततगौ फिल मीज़ान व अक़ीमुल वज़न बिल क़िस्ति व ला तुख़सिरुल मीज़ान वल अर्ज़ वज़अहा लिल अनाम फ़ीहा फ़ाकिहतुन वन नख़्लु ज़ातुल अकमाम वल हब्बु ज़ुल अस्फ़ि वर रैहान फ़बिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। हजरत सालम रब दे कुरान दियां तिलावतां करन डे ने। मेरे नबी ने आसमान वाला अपना चेहरा उठाया, लोगों सुन लो मेरे आका की फरमांदे ने। आका फरमांदे ने, अल्लाह तेरा शुक्र है इन्नी सोहनी आवाज नाल कुरान पढ़न वाला बंदा तू मेरे उम्मतियां विचों पैदा कर दिता है। हजरात कुरान अंदर बड़ी तसीर है, कुरान अंदर बड़ी मिठास है। आ मैं तेनू दलील देंदा जावा, इस कुरान ने बड़े बड़े लोगों ते असर कीता है और इस कुरान की वजह तो बड़े बड़े काफरां दी जिंदगी अंदर इनकलाब आ जाता है। लोगों आओ तो फैल दोसी ने कुरान सुनिया, जिंदगी अंदर इनकलाब आया। आइए जरा गौर कीजिए, हजरत उमर खत्ताब रजी अल्लाह ताला अन्हो ने कुरान सुनिया, जिंदगी अंदर इनकलाब आ जाता है। और हजरत उमर कितने कवि और जुर्रतमंद इंसान ने, आए किस वास्ते ने? नबी पाक नू कत्ल करने वास्ते आए ने, कत्ल दा इरादा लैके आए ने। अबू जाल ना हजरत उमर दा मामा लगदा है ते अबू जाल कहन लगा, जा भांजिया अगर तू नबी पाक दा सर लैके आए मैं तेनू 100 ऊंटां नाल माला माल कर दवांगा। ते हजरत उमर दी ख्वाहिश ही ये सी मेरे को 100 ऊंटां दे इज्जड़ होण, मैं चरांदा फिरदा नजर आवां। हजरात ख्वाहिश ते आए ने नबी पाक दे कत्ल दे इरादे नाल आए ने। चलदियां रस्ते दे अंदर नईम बिन अब्दुल्ला नाल मुलाकात होंदी है। नईम बिन अब्दुल्ला आंदे ने, उमर किधर जा रहा है? उमर आंदा है अज मैं तुहाडे नबी दा खात्मा करन जा रहा। नऊज़ बिल्लाह अस्तगफिरुल्लाह। हजरात जरा गौर करदे जाना, तवज्जो करदे जाना। ते नईम बिन अब्दुल्ला ने एक गल आखी है। नईम बिन अब्दुल्ला आंदे ने, ओए उमर किंज दियां गल्लां करन दिया है, मेरे नबी नू कत्ल करन दियां गल्लां करन दिया है। पहला अपने घर अंदर जाके वेख लै, ओए जिस नबी नू तू कत्ल दे इरादे नाल जा रहा है उस नबी दे मदरसे जामिया मुहम्मदिया दे अंदर तेरी भैन भी दाखिल हो गई है, तेरा बहनोई भी दाखिल हो गया है। पहला जाके घर दी खबर लै लै। ए उमर आंदा है, ओ नहीं तू झूठ बोलना है, मेरी इजाजत तो बगैर मेरी भैन कलमा किवें पढ़ सकती है? अपने घर जांदे ने, भैन दे घर जांदे ने, इंज दरवाजे नाल कंन लाया, अंदरों कुरान दियां आवाज़ां आ रही
نے دروازہ کھٹکھٹایا بہن نے قرآن لکا دیتا ہے قرآن پڑھان والا کاری لکا دیتا ہے عمر اندر آیا عمر کہندا ہے نہیں بہن کی پڑھتی پئی سی تے بہن آندی ہے میں رب دا قرآن پڑھدی سی تے عمر آندا ہے ذرا مینوں بھی پڑھ کے سنانا حضرات ذی وقار ذرا غور کر دے جانا عمر کہن لگا مینوں پڑھ کے سنانا تے آندا کی نے سوچ کے ہٹیا کہندا فاطمہ بہن نی لے آ کے سنا جو کچھ پڑھے دن رین نی بھلا جے آوے میرے دل نو چین نی بھلا جے آوے میرے دل نو چین نی تو سنن دے لائق نہیں بہن پکار دی جو مدینے والے احمد مختار دی تے بہن کی آندی ہے پاک کتاب گلی پاک رحمان نے پردے بھی او جڑے پردے نہیں او جڑے مشرک نادان نے انو پردے نے او جڑے بندے رحمان نے تو پڑھن دے لائق نہیں بہن پکار دی جو مدینے والے احمد مختار دی بہن دے اگے عمر واسطے پامدا لے آ کے سنا مینوں چشمہ ایمان دا تو ہی سنا میں نہیں ہاتھ لگاوندا تا تو دیاں تا بہن کڈ کھلار دی جو مدینے والے احمد مختار دی پہلا تذکرہ لمن یخشا بہن قرآن پڑھتی جا رہی ہے حضرات ذی وقار عمر دیاں آنکھاں وچوں آنسواں دیاں جڑیاں لگ جاندیاں نے طٰہٰ دیاں تاج پہلی آئیاں سی فاطمہ نے پڑھ کے جا عمر نو سنائیاں سی چھم چھم روے پیا چھم چھم روے پیا دیندہ دعائیاں سی ہنجواں دے نال داڑی بھیج گئی سردار دی جو مدینے والے احمد مختار دی جڑا نبی دے قتل دا ارادہ لے کے آیا قرآن دیاں چند آیاتاں سنیاں تے انقلاب آ گیا ہے حضرت عمر قرآن سن کے زارو کتار رون لگ پیندے نے قرآن دی وجہ تو اللہ نے ہدایت عطا کر دیتی ہے اگے ذرا غور کر دے جانا میرے تیرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ اپنا ایمان بچا کے چند ساتھیاں نو لا کے حبشے ہجرت کر جاندے نے نجاشی دے دربار اندر چلے جاندے نے ادھروں مکے دے مشرک ابو سفیان دی قیادت دے اندر جناب نجاشی دے دربار پہنچ جاندے نے نجاشی نو جا کے آندے نے نجاشی ساڈے مکے وچوں ساڈے خاندان دے کچھ لوگ جڑے نے وہ اپنا دین چھڈ کے تیرے ملک وچ آ گئے نے انہاں نو ساڈے حوالے کر دے حضرات ذی وقار نجاشی بادشاہ ہے تے عیسائی ہے پر ہے بڑا عقل مند ہے بڑا انصاف پرست ہے بڑا عدل کرنے والا انصاف کرنے والا ہے اے نجاشی کہنے لگا میں تہاڈی تے سن لئیے پر انہاں دی سنن تو بغیر میں کوئی فیصلہ نہیں کر سکدا وہ سیاںا تے دنا بندہ وہ ہوندا ہے جڑا دوواں گھراں دی سندا ہے اے نہیں کہ اکو ہی گھر دی سن کے فیصلہ کر لوے نہیں میرے دوستو سیاںا دنا عقل مند بندہ وہ ہوندا ہے جڑا دوواں دی سن لوے حضرات اسی اسے واسطے آنے ہاں لوکاں دی سنو ساریاں دی سنو لیکن کچھ ٹائم نکال کے اوکھیاں سوکھیاں ساڈی بھی سن لو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے آنا ایس منبر تو اللہ دی قسم اٹھا کے آنا ایس منبر تو ایس زبان وچوں اگر آواز آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا محمد دے سچے فرمان دی آئے گی حضرات ذی وقار سی دعوت فکر دینے کہ تے اوکھیاں سوکھیاں ساڑھی بھی سن لے اوروں سے سنا تو نے اوروں سے کہا تو نے کاش کچھ ہم سے بھی سنا ہوتا ہم سے بھی کچھ کہا ہوتا حضرات ذی وقار ایک کہنے لگا میں تو اڈی سن لیے انہاں دی بھی سنا گا بلایا گیا تے اے مکے دے کافر کہنے لگے مشرک کہنے لگے انہاں دی پہلی نشانی وہ ہوئے گی کہ انہاں نے شاہی عذاب استعمال نہیں کرنے انہاں نے تیرے دربار ایویں داخل ہو جانا ہے تیرے سامنے سر نہیں جھکانا واقعہ ہی ہویا حضرت جعفر طیار ساتھیاں سمیت آئے
باقی لوگ جھک کے آ رہے ہیں، لیکن جعفر تیار نے اپنا سر اٹھایا ہے، سر بلند کیتا ہے، یہ دربار چاہے کہنے لگے، اے دربار دا بادشاہ کہنے لگا گل کی ہے تسا میرے سامنے سر کیوں نہیں جھکایا؟ وہ کہنے لگے، حضرت جعفر کہنے لگے، اوے نجاشی ایتھے ہی گل سمجھ لیا، ساڈا تے انہاں لوکاں دا فرق ہے وے، اساں جس مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے، اساں جس پیغمبر دی رہنمائی اختیار کیتی ہے، اساں جس پیغمبر نو اپنا پیرو مرشد چنیا ہے، اساں جس پیغمبر نو اپنا ہادی رہنما چنیا ہے، اساں جس پیغمبر دا کلمہ پڑھیا ہے، اس پیغمبر نے سانو سکھایا یہ وے، سارے طرح تو سر چک لو، ایک کوئی عرشاں والے رب دے سامنے اپنا سر جھکا لو، انہیں سارے طرح تو ساڈا سر جھکا کے ایک عرشاں والے رب دے سامنے جھکا دیتا ہے۔ اور دعوت یہ ہے کہ ایک رب تو علاوہ کسی دے سامنے سر نہیں جھکانا۔ اے نجاشی کہنے لگا، اچھا تہاڈا نبی آیا ہے، اوڈی دعوت کی ہے، پیغام کی لے کے آیا ہے، میں سنیا او دے تے کوئی کتاب بھی آئی ہے؟ تے حضرت جعفر تیار آندے نے، ہاں ساڈے نبی تے اللہ دا کلام آیا ہے، اللہ دا قرآن آیا ہے۔ نجاشی کہنے لگا، کیا تہاڈے وچوں کسے بندے نو قرآن آوندا ہے کہ نہیں آوندا؟ حضرت جعفر آندے نے، ہاں مینوں آوندا ہے۔ حضرت ذی وقار بادشاہ کہنے لگا، ذرا پڑھ کے سنانا۔ اوے دربار عیسائیاں دا اے، نوکر چاکر عیسائی نے، بادشاہی عیسائی ہے، اللہ دا شعر قرآن پڑھنا شروع کر دیندا ہے تے پڑھ دے کینے، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم، وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من اہلیہا مکانا شرقیہ۔ حضرت جعفر موقع محال کے مطابق قرآن پڑھیا، کیونکہ بی بی مریم نو منن والے نے تے بی بی مریم دا ہی ذکر کر دیتا۔ قرآن حضرت جعفر پڑھن دے نے، اللہ دی قسم عیسائیہ دا بادشاہ اور حبشے دا بادشاہ اور منیا دنیا حکمران ہے، عیسائی بادشاہ۔ قرآن حضرت جعفر پڑھن دے نے تے اکھاں وچوں زار زار آنسو نجاشی دے نکل آوندے نے، نجاشی دی داڑھی آنسواں نال تر ہو جاندی ہے۔ میں دسنا چاہنا قرآن اثر کردا ہے، قرآن پڑھن والا کوئی ہوئے تے صحیح، قرآن سنن والا کوئی ہوئے تے صحیح۔ قرآن حضرت جعفر پڑھن رہے نے، اثر نجاشی تے ہو رہے آئے۔ حضرات ہون تے قرآن پڑھنا تے سننا آسان ہی بڑا ہو چکے آئے۔ حضرات ذی وقار قرآن پڑھن واسطے لاؤڈ سپیکر لگائے جاندے نے، صفاں بچھائیاں جاندیاں نے، لوگ جمع ہوندے نے، اشتہارات چھپائے جاندے نے، طرح طرح دے انتظامات کیتے جاندے نے۔ ان قرآن پڑھنا سنانا اے بڑا ہی آسان ہو چکے آئے، لیکن ذرا انہاں لوگاں دی زندگی تے غور کر لے، ذرا اس وقت دے وال بھی اپنی توجہ کر لے جدو قرآن سننا اتنا مشکل ہو چکے سی۔ اج اسی اسٹیج تے اونے ہاں، لوگ پتیاں پھلاں دیاں نچھاور کردے نے، لوگ ساڈے جناب اگے پیراں دے سامنے ساڈے پھل بچھا دیندے نے، اپنیاں تلیاں رکھ دیندے نے، لیکن ذرا اس وقت نو یاد کرو، میرے نبی قرآن سنان واسطے آوندے، مکے دے مشرک میرے نبی تے پتھراں دی بارش کر دیندے، لیکن میرے نبی نے تے اس وقت بھی قرآن سنایا، مکے والیاں نو سنایا۔ مکے والیاں نے بدلے اندر میرے نبی دے گلوے اطہر دے اندر رسیاں پا کے گسیٹیا، میرے نبی نے مکے والیاں نو قرآن سنایا۔ مکے والیاں نے بدلے دے اندر میرے نبی دی کنڈ مبارک تے اونٹیاں گلیاں اوجریاں سٹیاں، میرے نبی نے قرآن سنایا۔ مکے والیاں نے بدلے دے اندر میرے نبی دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں، مکے والیاں نو قرآن سنایا۔ مکے والیاں نے بدلے دے اندر میرے نبی نو 3 سالاں واسطے شہب ابی طالب بدر قید کر دیتا، میرے نبی درختاں دے پتے کھا کے گزارا کر دے۔ وہ بھی تے وقت سی جدو میرے نبی قرآن سنان دے سی، لوگ پتھراں دی بارش کر دے سن۔ حضرات ذی وقار قرآن پڑھن دا ہی جرم ہے، قرآن سنان دا ہی جرم ہے نا۔ میرے پاک پیغمبر علیہ السلام کوہ صفا تے قرآن پڑھن دے نے، قرآن دیاں تلاوتاں کرن دے نے۔ ابو جال بے ایمان آیا، کہنے لگا اپنے کولوں ہی جوڑدا رہنا ہے، کسے کہانیاں بناندا رہنا ہے، تے مکے جا کے آنا میرے تے قرآن نازل ہویا، یہ ہویا تے وہ ہویا۔ میرے نبی خاموش نے، میرے نبی قرآن پڑھ دے جا رہے نے، اے ظالم گلاں کری جا رہا، اس امت دا فرعون گلاں کری جا رہا ہے، میرے نبی قرآن پڑھی جا رہے ہیں۔ اینو بڑا غصہ آیا، کہنے لگا میں منیا دنیا چودھری، اوے میں نمبردار، اوے میں سردار، میں گلاں کری جا رہا، اے قرآن پڑھی جا رہا ہے۔ انہیں پتھر چکیا تے میرے نبی دے سر
پاک دے اندر ماریا حضرات قرآن پڑھن دا جرم ویکھ لو میرے نبی دا سر پھٹ جاندا ہے تے میرے نبی دے سر وچوں خون نکلنا شروع ہو جاندا ہے میرے پاک پیغمبر اسلام تو چل دیاں گھر آئے امیر حمزہ جے مسلمان نہیں ہوئے شکار کھیلن واسطے گئے نے انہیں سارا منظر جڑا ہے امیر حمزہ دی لونڈی ویندی ہے پئی تے جدوں امیر حمزہ آیا نا امیر حمزہ نو کہن لگی اوے مر جاؤ قریشیو ڈوب شرم اتار کے محمد نو جلا گیا ابو جال مار کے جے اد عبداللہ زندہ ہوندا پھڑدا للکار کے چمری ادھیڑے نا کافر بے ایمان دی جو مدینے والے احمد مختار دی تے اے جناب امیر حمزہ کہنے لگے گل کیے لونڈی آندی ہے اے قرآن پڑھدا ہے نو پتھر پیندے نے آج اگر عبداللہ زندہ ہوندا آج معصوم چہرے والا آج اگر دا باپ زندہ ہوندا میں ویندی کونے نو پتھر مار کے جاندا ہے کونے نو کھنجر مار کے جاندا ہے تے امیر حمزہ نے گل کیے آندی ابو جال نے تیرے پتیجے دا سر پھاڑ دیتا ہے حضرت ذی وقار حضرت امیر حمزہ اور تلوار لیندے نے سیدھے ابو جال دے کول جاندے نے انج ابو جال دے سر دے اندر انج کر کے تلوار دا دستہ ماریا اے دا سر پھاڑ دیتا ہے ابو جال نو آندے نے بے ایمانہ سن لے میرے پتیجے نو لا وارث نہ سمجھی اینو بے سہارا نہ سمجھی بلکہ میں دا چاچا جے دے سر تے جیونا جاگدا بیٹھا وہاں اگر آج دے بعد میرے پتیجے والے انگلی دا اشارہ کیتا میں تیرا بازو کٹ کے رکھ دواں گا اگر تو اکھ دا اشارہ کیتا میں تیری آنکھاں کٹ کے رکھ دواں گا حضرات ذی وقار امیر حمزہ آئے نے تے میرے نبی دا معصوم چہرہ میرے نبی دا دکھی چہرہ آمنہ دے لال دا مرجایا چہرہ حضرت امیر حمزہ نے ویکھے آئے امیر حمزہ آندے نے پتیجیا خوش ہو جا میں تیرا بدلہ لے کے آیا ہوا تے امیر حمزہ نو میرے آقا فرمان دے نے چاچا تسی جان دے ہو میں بدلے لین واسطے نہیں آیا بلکہ میں تے قرآن سنان واسطے آیا تے جنت دیاں سڑکاں تے پان واسطے آیا ہوا میں بدلے لین واسطے نہیں آیا دھیان دے کینے انجد پاویں سارے کافرانو مار دے میں نہیں ہوں خوش پاویں مکہ اجار دے تے مکے دے کافر تو چن کے مار دے میں نو جے راضی کرنا کلمہ پکار دے آپ قرآن سنان دے نے تے پتھران دی بارش پہندی ہے اور میرے نبی دا حوصلہ ویکھ لے میرے نبی دا کردار ویکھ لے اوہ خطیب دے اندر حوصلہ بھی ہونا چاہیے ہے جناب خطیب دے اندر جرت بھی ہونی چاہیے اے نہیں کہ کسی دی گل سنے ہی نہ تے برداشت ہی نہ کرے بشتار دا مادہ پیدا کرنا چاہیے ہے صبر دا مادہ پیدا کرنا چاہیے ہے نبی پاک نے اینا کچھ برداشت کر لیا تے پھر بھی زبان تے الفاظ کی نے مینوں جے راضی کرنا کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی جو مدینے والے احمد مختار دی جے انجی تو راضی میری اکھاں دے تاریا پھر کلمہ پڑھا دے میں نو رب دے پیاریا اوے سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا لا الہ الا اللہ والی بولی کال جے ٹھار دی جو مدینے والے احمد مختار دی میرے دوستو میرے بزرگوں قرآن اندر آج بھی یہ تفسیر موجود ہے شرط اے وے کہ قرآن پڑھن والا کوئی ہوئے قرآن سنن والا کوئی ہوئے حضرات ذی وقار اے رمضان دا مہینہ ہے جدے اندر اللہ نے قرآن نازل فرمایا قرآن نال بھی پیار کریے رمضان نال بھی پیار کریے قرآن دی بھی قدر کریے رمضان دی بھی قدر کریے اللہ ذوالجلال نے بڑیاں بہاراں دے اندر رکھیاں نے اللہ نے بڑیاں برکتاں رکھیاں نے اللہ نے بڑیاں رحمتاں رکھیاں نے اللہ دے کول دعا ہے اللہ صحیح معنی دے اندر سانو سارے انو قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال والاکرام سانو قرآن دی رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین